جان بوجھ کے اللہ رسول دی نافرمانی کرے گا فقد ضل ضلالا مبینا۔ جیڑا جان بوجھ کے مخالفت کرے گا وہ چٹا ننگا گمراہ ہے۔ حالانکہ نبی علیہ السلام نے اجازت بھی دیتی ہے پر آرڈر کیے جدوں اللہ رسول دا فرمان آ جائے پھر او دیتے ہی آمنا کہنا پے گا۔ ایمان اے دا نام ہے، حضور دی مننی ہے، عرش والے خدا دی مننی ہے۔ اور قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ فرمایا جیڑا اللہ تے او دے رسول دے آکھے لگے گا انہاں دے فرما برداری کرے گا سونیا لبے گا کی فرمایا فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ۔ اللہ انہاں لوکاں نو جنت وچ نبیاں دا ساتھ نصیب فرما دے گا۔ نبی علیہ السلام دے ایک صحابی نے رات دا ویلا تے حضور دے بوئے اگے آ کے بہ گیا۔ سبحان اللہ سبحان۔ سوچ کڈی پاکیزہ ہے، سوچ کڈی اعلیٰ ہے۔ سوچ کی ہے کہ ظاہر بات ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام رات تہجد ویلے اٹھ دے نے قضائے حاجت واسطے جان گے، پھر آپ وضو فرمانا چاہن گے تے میں حضور دا انتظار ساری رات کران گا، جدوں حضور نکلن گے میں آپ دی خدمت کران گا۔ کوئی معمولی گل نہیں، اور قسمت انہاں لوگاں دی جنہاں نے خدمت کیتی تے آمنہ دے لال دی کیتی۔ ساری رات ایسے حالت انتظار کائنات دے امام تشریف لے آئے، آپ قضائے حاجت واسطے جانا چاہندے نے، انہاں جلدی نال پانی دا برتن میرے پاک پیغمبر علیہ السلام نو پیش فرمایا۔ حضور قضائے حاجت تو فارغ ہوئے، ہن اللہ دے پاک نبی وضو فرمانا چاہندے نے، اے جلدی نہ پانی لے کے کائنات دے امام نو وضو کرواندے نے۔ تے پتہ جنا وڈیاں دی بزرگاں دی وڈیریاں دی خدمت کریے تے اونا دے دلوں تکے نال دعاواں نکل دیاں نے۔ بزرگاں دیاں وڈیریاں دی قدر کریا کرو، اونا کولوں دعاواں لیا کرو، اونا دیاں عزتاں رو لیا نہ کرو، اونا دیاں پگڑیاں نو لیا نہ کرو، اونا دیاں داڑیاں نہ رو لیا کرو، اونا دی بے عزتی اونا تے زیادتی نہ کریا کرو، اونا دی خدمت کرو، تکے نال اونا دے دلوں دعاواں نکل دیا نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو وضو کروایا، پتہ نہیں آقا کنے خوش ہوئے ہوں گے۔ آپ فرمان دینے او پروانے انج کر خاں ہون کچھ مانگ لے، پچھلی رات دا ویلا تے ہون کچھ مانگ لے، میں تیرے واسطے اللہ کولوں دعائی کر چھڑا۔ کچھ مانگ لے میں تیرے واسطے رب العالمین کولوں دعائی کر چھڑا۔ سبحان اللہ سبحان اللہ۔ او بھی نبی دے تربیت یافتہ نے نہ پیسہ منگیا نہ دولتہ منگیا نے نہ درم و دینار منگے نے، اے بھی نہیں آکھیا حضور حالات بڑے تنگ نے تے پلے شاہ کوئی نہیں، غریبی بڑی ہے، دعا کر دیو اللہ کوئی دنیا دے مال
جلال دیاں لہراں بہ رہی فرما دے وے میرا یقین نبی دعا کر دے اللہ قبول فرما لیندے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے پچھلی رات دا ویلا ہی پروانے کچھ مانگ لے اور میں تے کہا کرنا وا عرش والے دی رحمت دا ویلا پچھلی رات دا ٹائم ہے نا ادھر رحمان دی رحمت جوش وچ آئیے تے زمین دے فرشتے رحمت للعالمین دی محبت جوش وچ آئیے پچھلی رات دا ویلا او دی رحمت بھی جوش وچ کہ پچھلی راتی رحمت رب دی او کرے بلند آواز اے منگن والیاں کارن کھلا اس داتا دا دروازہ اور اس سخی دا چھڑ دروازہ اس سخی دا چھڑ دروازہ تے جو غیراں وال جاوے او نامراد رہے وچ دنیا کدی مراد نہ پاوے ادھروں او دی رحمت جوش وچ ادھروں رحمت للعالمین دی محبت جوش وچ اللہ دے پیارے نبی جی جے منگنی لگے ہو تے دعا کر دیو اللہ مینوں جنت وچ تہاڈا ساتھ نصیب فرما دے وے اور ایسا سوال کیتا ہے جن نے بیڑا ہی پار کر چھڑیا سبحان نبی دا ساتھ لب جاتے اس تو وڈی خوش نصیبی کی ہے آقا جے دعا کرنی لگے ہو تے دعا فرماؤ اللہ مینوں جنت چ تہاڈا ساتھ دے دے آپ فرما دے نے کچھ ہور مانگ لے کچھ ہور تے پھر بھی عرض کر دے نے محبوب جے منگن لگے ہو تے جنت وچ رب کولو مینوں اپنا ساتھ لے دیو